تحریک انصاف نے شیر افضل مروت نوں شوکاز نوٹس جاری کر دتا۔ پی ٹی I دی جانب توں شیر افضل مروت نوں شوکاز نوٹس پارٹی دے جنرل سیکرٹری عمر ایوب دی جانب توں جاری کیتا گیا، جیہدے چ کہیا گیا ہے کہ تسی غیر ذمہ دارانہ بیانات توں پارٹی دے مفادات نوں نقصان پہنچایا تے بانی پی ٹی I دی ہدایت دے باوجود تسی بیانات دتے۔ نوٹس وچ مزید کہیا گیا ہے کہ تہاڈے بیان توں پارٹی ممبران تے سٹیک ہولڈرز دے درمیان تعلقات خراب ہوئے۔ تسی 3 روز دے اندر اندر جواب دیو۔ اگر تہاڈا جواب اطمینان بخش نہ ہویا تے پارٹی تہاڈے خلاف ایکشن لوے گی۔ دوسری جانب فیصل آباد وچ میڈیا نال گفتگو کردے ہوئے عمر ایوب نے کہیا ہے کہ شیر افضل مروت نوں اج شوکاز نوٹس جاری کر دتا ہے تے شیر افضل مروت دا فیصلہ عمران خان نے کرنا ہے۔ توشہ خانہ گڈیاں the reference, صدر آصف علی زرداری نوں صدارتی استثنیٰ ملن دی درخواستاں تے حکم جاری۔ اسلام آباد دی احتساب عدالت دے جج ناصر جاوید نے توشہ خانہ گڈیاں دے متعلق ریفرنس تے آصف زرداری نوں صدارتی استثنیٰ دین دی درخواست منظور کرن دا حکم نامہ جاری کیتا۔ احتساب عدالت دے فیصلے دے مطابق صدارتی استثنیٰ ملن دے بعد صدر مملکت دے خلاف ریفرنسز تے کارروائی روک دتی گئی۔ عدالتی حکم وچ کہیا گیا ہے کہ جدوں تک آصف علی زرداری صدر نیں، انہاں دے خلاف کیسز دی کارروائی اگے نہیں ودھ سکدی۔ آصف زرداری دی جانب توں آرٹیکل 248(2) دے تحت درخواست دائر کیتی گئی ہے تے درخواست وچ موقف اختیار کیتا گیا ہے کہ آصف زرداری صدر نیں، انہاں دے خلاف کرمنل کیسز دی کارروائی جاری نہیں رہ سکدی۔ عدالت نے کہیا ہے کہ پراسیکیوشن نے درخواستاں تے اعتراض نہیں کیتا، نہ مخالفت کیتی گئی۔ آرٹیکل 248(2) دے تحت صدر دے خلاف کیس ہو سکدا ہے تے نہ ہی کوئی کارروائی جاری رہ سکدی ہے۔ نواز شریف دے کول کچھ نہیں، نواز شریف توں بہتر مذاکرات ہو سکدے نیں۔ اسلام آباد دی ضلع کچہری وچ میڈیا نال گفتگو دے دوران صحافی نے فواد چوہدری توں سوال کیتا کہ تسی پاکستان تحریک انصاف وچ کدوں واپس آ رہے ہو؟ ایہدے تے فواد چوہدری نے کہیا کہ میں پی ٹی I چھوڑی کدوں سی؟ سابق وفاقی وزیر نے کہیا کہ چھوٹی گل ہو جائے تے پی ٹی I دے اندر شور مچ جاندا ہے۔ تحریک انصاف بڑی پارٹی ہے، اختلاف ہو سکدے نیں، جدکہ بانی پی ٹی I لڑائی ہار گئے تے ملک لڑائی ہار جائے گا۔ عوام نوں قانون دی بالادستی لئی بانی پی ٹی I دے نال کھڑا ہونا پئے گا۔ محکمہ خوراک پنجاب دی گندم نہ خریدن تے پرائیویٹ سیکٹر نوں کساناں توں گندم لین دی تجویز۔ ذرائع دے مطابق گندم دی خریداری توں متعلق نئی پالیسی تیار کر لتی گئی ہے، جیہدے وچ تجویز ہے کہ حکومت دی بجائے پرائیویٹ سیکٹر کساناں توں براہ راست گندم خریدے۔ ذرائع دا کہنا ہے کہ نئی پالیسی دے تحت گندم دی خریداری تے محکمہ خوراک دا کردار ختم ہو جائے گا تے پرائیویٹ سیکٹر کساناں توں براہ راست گندم خریدے گا۔ نئی پالیسی توں بعد محکمہ خوراک تے سٹوریج دے اخراجات نہیں پین گے۔ ذرائع دا دسنا ہے کہ محکمہ خوراک اس وقت سالانہ 400 ارب روپے دا بوجھ برداشت کر رہیا ہے۔ ایسے لئی نئی پالیسی دی تجویز ہے کہ حکومت عالمی قیمت دے مطابق مقامی گندم دی قیمت دا تعین کرے گی۔ ذرائع دے مطابق نئی پالیسی تجویز دتی گئی ہے کہ چاروں صوبیاں وچ گندم دی یکساں نرخ مقرر کیتے جان۔